السلام علیکم۔ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان اے، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نئیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ اوہدے بابرکت ناں توں اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ میرے نال جی بیٹھے نیں شراز بھائی، تے ایہناں کولوں ہونڈا 125 جیہڑا اے، اوہ اساں خریدیا اے۔ تے ایہہ جناب اوہ ہونڈا اے، جیہڑا ایہناں کولوں اسی خریدیا وے۔ تے تہانوں ایہدی مالیت وی دسنے آں کہ کنی ایہدی مالیت تے کنے دے وچ اسی خریدیا۔ تے ایہدے کاغذ کوغذ جیہڑے نیں، ایہہ جناب ایہدی فائل کاغذ جیہڑے نیں نا، اوہ شراز بھائی نے سانوں گڈی دے نال دتے نیں، جیہدے اندر ایہہ جی اک کارڈ اے۔ گڈی شو کردا اے۔ ہاں، ایہہ جی اس توں بعد جیہڑی پرائیویسی نمبر پلیٹ اے۔ ہاں جی، ایہہ کی جی شراز بھائی؟ سپیشل پرائیویسی نمبر پلیٹ اے، آفر تے ملی سی ہن تے۔ اچھا جی، ایہہ سپیشل اپنی مرضی the number لگواؤ۔ تے سپیشل جناب، ایہہ پرائیویسی نمبر پلیٹ اے، STO 19 model اے، 846 جیہڑا وے، ایہہ ایہدا نمبر اے جی۔ تے نیچے وے ایہدا سیریل نمبر۔ اس توں بعد جی، پہلے ایہہ گڈی جیہڑی رجسٹر سی، اوہ سی عامر ولد محمد صدیق، ایہناں دے ناں ایہہ گڈی سی۔ اس توں بعد گڈی شراز بھائی دے کزن، اوہناں دے ناں ہوئی۔ تے محمد فیضان، اوہناں دے ناں ہوئی جی، محمد فیضان ولد امانت علی۔ ولد امانت علی۔ ایہہ جناب اوہناں دے ناں توں ایہہ گڈی سی۔ ایہہ جی محمد فیضان ولد امانت علی۔ تے ایہہ نیں جناب پولیک دے رہن والے، ضلع سیالکوٹ دے برجی ہرائیاں دے رہن والے نیں۔ تے شراز بھائی دے کزن نیں۔ اوہناں کول جناب، شراز بھائی کول گڈی اساں پرچیز کیتی۔ تے ایہہ گڈی جیہڑی اے، ایہہ جناب ایہناں کول اساں لئی اے 97 لیکھ، 97,000۔ تے ایہہ جناب، ایہناں کول اسی چابی جیہڑی اے نا، اوہ ریسیو کرنے آں۔ تے گڈی دا ماڑا چنگا جیہڑا کم اے، اوہ ویکھنے آں، اوہ اسی کرانے آں۔ تے لو جی۔ ایہہ جناب شراز بھائی کول اسی لئی اساں جناب گڈی۔ تے ایہناں دے ہن اسی رائے لینے آں۔ شراز بھائی، گڈی کیسی اے تہاڈی؟ سر، میرے گڈی دے اتے میکسیمم 3 سال the experience ہے۔ جی جی۔ تے اس 3 سال دے اندر مینوں گڈی نے میرا بہت زیادہ احساس کیتا، بہت زیادہ ساتھ دتا ہے۔ جی جی۔ موٹاپے ہون دے ناطے گڈی ہو جاندی ہے پنچر یا ادروائز، ساری ایکٹیویٹی تے ایہنے مینوں بہت زیادہ رسپانس دتا ہے۔ جی جی۔ ایہنوں ویچن دی بیسک وجہ ہے کہ میں نئی گڈی پرچیز کرنی۔ جی۔ بس جسٹ ایہہ ہی ہے، باقی اللہ تعالیٰ تہانوں گڈی ہنڈانا نصیب کرے۔ جی جی۔ تے گڈی میری اچھی ہے، باقی جیہڑا نا چھوٹا موٹا تے کم ہونا ہی ہے تے انشاءاللہ بہتر ہو جائے گا۔ جی بالکل۔ تے انشاءاللہ جی گڈی نوں مکمل طور تے سوہنا کر کے، تیار کر کے تے تہانوں دکھاواں گے انشاءاللہ۔ گڈی بڑی اچھی جیہڑی ہے نا، اوہ تہانوں لگے گی۔ تے زندگی دے وچ فل پیار محبت نال گڈی دتی ہے، فل پیار محبت نال۔ زندگی دے وچ ہر طرح دے بائیک جیہڑی نا اوہ چلائی ہے، 70 توں لگ کے تے جنے وی برانڈ نیں اوہ ہر طرح دے چلائے نیں۔ تے اک برانڈ رہ گیا سی پرچیز کرن والا، 125، ہونڈا 125۔ انشاءاللہ ایہنوں وی ہن اسی چلاواں گے، ایہنوں وی انجوائے کراں گے۔ میرے کول جیہڑی ایس ویلے بائیک ہے، اوہ وے یاماہا جنون۔ میں یاماہا جنون دا بڑا دیوانہ واں، مینوں بڑا اوہدا مزہ آندا چلان دا، بڑے کمفرٹیبل جیہڑی ہے نا اوہ بائیک ہے۔ تے ہن جی، بچے کہہ رہے سن کہ ہونڈا جیہڑا ہے نا اوہ وی لینا وے۔ تے چلو بچیاں دی فرمائش دے اپر ہونڈا وی جیہڑا جناب اوہ اسی جیہڑا اوہ لے لیا۔ تے ہن بچے اوہتے کرن دے انجوائے۔ تے ایہہ جناب شراز بھائی نوں اسی کرنے آں پیمنٹ۔ تے ایہہ شراز بھائی، تساں پیمنٹ جیہڑی نا جناب ریسیو کرو جناب، ایہنوں ذرا گنو۔ پیسیاں نوں گنن لگیاں وی جیہڑا نا تھوڑا ٹائم لگدا وے، کیونکہ رقم ذرا تھوڑی ساری وڈی ہوندی اے، کوئی 2-3 منٹ تے جیہڑے نیں نا اوہ لگ ہی جاندے نیں۔ ایہہ جناب ایکسٹرا ورژن ہے۔ ایہہ نیں نال جینوئن اشارے جیہڑے گڈی نوں لگائے جان دے۔ تے اس توں بعد گڈی دی تھوڑی ساری جیہڑی مینٹیننس ہے، اوہ وی انشاءاللہ اسی کراں گے، تاکہ گڈی ویکھن دے وچ جیہڑی ہے نا، اوہدی لک اوہ پیاری لگے۔ تے شراز بھائی، شکریہ جی۔ آپ کا شکریہ جی۔ اوکے جناب۔ اللہ تہانوں وی نویں گڈی جیہڑی جناب، آمین۔ اوہ تسی جلدی لوو۔ بالکل۔ تے تہاڈی وی قسمت جناب اچھی ہوئے۔ رائٹ۔ اور تسی وی اوہنوں جناب بڑے اچھے طریقے نال چلاؤ، اور ہر طرح دے اللہ تعالیٰ تہانوں حادثات توں، ہر طرح دی بری نظراں توں جیہڑا ہے، آمین۔ اوہ بچائے جناب۔ آمین۔ تے ہن جناب اسی گڈی کرنے آں سٹارٹ، تے گڈی دا کنا کر مزہ، گڈی the sound کیسی۔ سٹارٹ کرو جی۔ ایہہ جناب گڈی جیہڑی ہے، اوہ اساں کر لئی ہے سٹارٹ۔ تے ہن دیکھنے آں گڈی the sound, تسی دیکھ سکدے ہو، بڑی ہی زبردست جیہڑی ہے، ایہہ گڈی the sound ہے۔ تے اسی ایہدے اوپر ذرا بیٹھنے آں تے دیکھنے آں کی صورتحال ہے۔ ایہہ جناب اسی اوپر بیٹھ گئے آں تے ایہنوں ذرا تھوڑا سارا اگوں اسی چلا کے تے لیانے آں۔ تیار ہوئے گی تے فیر جیہڑا نا ایہدا پتہ لگے گا کہ ماشاءاللہ، ایہہ گڈی کیسی ہے۔ تے ماشاءاللہ ویکھن چ اچھی ہے، چلان چ اچھی ہے۔ تے اگوں ویکھنے آں ایہدی کی صورتحال بندی ہے۔ تے ہن اسی ایہنوں لے کے چلاں گے ورکشاپ دی طرف، تے ورکشاپ تے ویکھاں گے ایہدی کی صورتحال ہے۔ تے مکینک نوں کہنے آں ایہہ تے ذرا ہتھ ہتھ جیہڑا نا سوہنا ذرا کر کے جیہڑا نا اوہ مار دے۔ تے فیر اس توں بعد انشاءاللہ جی تہانوں ایہدی لک جیہڑی نا اوہ دکھاواں گے۔ ایہہ جی ماشاءاللہ گڈی بالکل ورکشاپ توں ہو کے آ گئی ہے تے ماشاءاللہ بہت پیاری ایہدی لک ہے۔ تے عبدالہادی نوں جناب ایہدا گفٹ مبارک ہوئے۔ ہادی صاحب، تہانوں مبارک ہوئے جناب تہاڈی گڈی۔ خیر مبارک۔ تے خوش ہو جناب ہن تسی؟ بہت زیادہ۔ ایہہ جی ہادی دی گڈی دے اوپر سپیشلی ہادی دا نام جیہڑا ہے اوہ لکھوایا ہے۔ تے ماشاءاللہ گڈی جیہڑی ہے اوہ چمکاں مارن ڈئی ہے۔ اللہ پاک ساریاں نوں جناب ایہو جیہے چھوٹے چھوٹے خوشیاں جیہڑیاں نیں، اوہ عطا فرمائے۔ تمام اشارے جیہڑے نیں ایہدے چل رہے نیں تے ایہدی جیہڑی سی جناب ڈیکوریشن سی، اوہ وی کروائی ہے۔ ہادی صاحب، ذرا ایس سائیڈ تے آ کے ذرا بریک تے پیر رکھو۔ ایہہ جی تہانوں دکھان گے قریب توں ذرا۔ ایہہ ماشاءاللہ۔ ایہہ جی گڈی اپنا رات دے ٹائم ایہدا منظر ذرا زیادہ خوبصورت ہوندا ہے۔ ایہہ جی بیک لائٹ جیہڑی اوہ چل رہی ہے تے تہانوں فرنٹ والی لائٹ وی جیہڑی ہے اوہ وہانے آں۔ ایہہ فرنٹ والی لیشر لائٹ جیہڑی ہے نا، فلیشر، اوہ جناب چل رہی ہے تے LED light ہے جی۔ تے بالکل ماشاءاللہ، نیو جیہڑی ہے ایہہ گڈی۔ ہادی صاحب، پسند ہے جی؟ جی، بہت زیادہ۔ ایہہ جی ہادی دا سپیشلی ادھر وی ناں لکھایا اوپر، فرنٹ دے اوپر وی۔ انسان جو کجھ کردا وے، اپنی اولاد دی خوشیاں واسطے کردا ہے۔ تے ایہہ چھوٹیاں چھوٹیاں خوشیاں جیہڑیاں نیں، ایہہ اپنی اولاد نوں، اپنے بچیاں نوں، سب نوں دینی چاہیدی ہے، جنی کسے دے وچ ہمت ہے، تاکہ بچے جیہڑے نیں اوہ خوش ہو جان۔ تے ایہناں لفظاں دے نال میری اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔